بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے جی سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے کہ تسیں سب ٹھیک ٹھاک ہووو گے، خوش ہووو گے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ تے شروع کر رہے آں آپاں اپنا اج دا نواں ولاگ۔ جیہڑے جیہڑے چینل تے نویں آن والے، اوہناں اگے گزارش اے کہ سبسکرائب ضرور کر دیو تے نال بنیا بیل آئیکن ضرور دبایا کرو تاکہ ہر نویں آن والی ویڈیو تہانوں ٹائم دی ٹائم مل سکے۔ تے ہن کردے آں آپاں اج دا اپنا ولاگ شروع۔ آہ میرے پچھے تسیں ٹرالی ٹریکٹر کھڑا دیکھ رہے آ تے میں کھڑا واں کھیتاں دے وچ۔ اج چل رہی اے ایتھے مشین جھونے والی، جھونا وڈھنے واسطے۔ تے اوہ چلدے آں، جا کے دیکھدے آں اوہدا طریقہ کار، جھونا وڈھیا جاندا، تے نال انشاءاللہ تہانوں وی دکھانے آں۔ تے تسیں دیکھدے رہو پینڈو ولاگ، نال لائک کمنٹ ضرور کریو اج دی ویڈیو بارے کہ اج دی ویڈیو تہانوں کداں لگی۔ تے باقی مزید جیہڑی جیہڑی تہانوں چیز دیکھن نوں دل کردا، اوہ وی تسیں دسیا کرو تے کوشش کراں گے کہ تہانوں پنڈ دی اوہ وی چیز اسیں ضرور دکھائیے۔ تے جداں جداں موسمی فصلاں فیر ہوندیاں رہن گیاں تے اوہ وی اسیں تہانوں دکھاندے ای رہواں گے۔ ہن آپاں تہانوں دکھانے آں مشین دے نال جھونا وڈھیا جاندا۔ مشیناں وی ایہہ دو قسم دیاں، اک قسم تے اپنے سامنے آ، آہ کھڑی آ مشین تے بس چالو ہون ای لگی آ۔ تے آہ والا جھونا ایہنے وڈھنا وا۔ تے اللہ دا نام لے کے ہوندا وا شروع تے فیر آپاں دیکھدے آں۔ لو جی، چالو تاں ہو گئی آ۔ ایہنے پرالی جیہڑی آ، آہ جیہڑا ایہدا باقی حصہ وا، ایہدا کترا کر کے سٹ دینا۔ جداں آہ ڈھیری لگ گئی آ، ایہہ تاں اک جگہ تے کھڑی رہی سی، اس کر کے ڈھیری لگ گئی آ، نہیں تے اوہ نال نال وچدی رہندی اے۔ جے اوہ دوبارہ اودھروں گھم کے آئے گی نا، تے فیر آپاں دیکھدے آں۔ اتوں اتوں سٹے جھونے دے چک لیندی آ، تے باقی جیہڑی آ تھلے والا حصہ وا، اوہنوں کتر کے تے تھلے تھلے سٹ دیندی آ۔ آہ ہیگا جی جھونا تیار ہویا۔ تقریباً تقریباً ہر پاسے ای جھونے وڈھے جا رہے آ۔ جھونے وڈھن دا سیزن آ گیا تے کنک دی بجائی دا موسم وی آ گیا ہویا۔ اگر دیسی مہینیاں دا حساب لائیے تے کتا ہیگا درمیان چ کتے دا، یعنی کہ جداں اسو توں بعد کتا ہوندا، تے اوہدے وچ ایہہ جیہڑیاں کنکاں دی بجائی آ اوہ وی شروع ہو جاندی آ۔ تے جھونے وڈھ کے تے ایہدے نال نال ای فیر کنک دی بجائی شروع ہو جاندی آ، کیونکہ زمین ہوندی آ گلی، تے ایہدے وچ ای فیر کنک بیجی جاندی آ۔ ایداں ای ایہنوں واہ کے تے کنک دا چھٹا دتا جاندا وا، کنک بیجی جاندی آ۔ تے فی الحال آپاں دیکھدے آں جھونا وڈھ ہوندا، تے جدوں فیر کنکاں دی واری آئے گی، فیر اللہ کرے اوہ وی تہانوں دکھاواں گے انشاءاللہ۔ جیہڑا جیہڑا سیزن دی فصل جیہڑی چلدی رہے گی، اوہ آپاں تہانوں وزٹ کرواندے رہواں گے، اوہدا طریقہ کار دکھاندے رہواں گے۔ تے فی الحال آہ تہانوں پرالی دکھائیے کہ کی کردا وا۔ آہ ایداں بنا کے سٹ دیندا ایہدا کترا شترا۔ تے ایہنوں باہر کڈھ کے کھیت چوں اگ لا دیندے آ تے کئی جیہڑے آ کھیتاں چ ای اگ لا دیندے، لیکن ہن حکومت نے پابندی لا تی ہوئی کہ کھیت دے وچ نا اگ نہیں لانی پرالی نوں۔ ایہدی وجہ توں جیہڑی آ فیر فضا دی آلودگی جیہڑی اوہ ودھدی آ۔ آہ سموگ تسیں دیکھ سکدے ہونے آ، ایہہ سموگ اسے وجہ توں بندی آ، اس کر کے ایہدے تے لا دتی گئی ایہہ پابندی۔ تے مشین پہلے سارے چار پاسے چکر کڈھے گی، اس توں بعد فیر درمیان چ شروع ہوئے گی، کیونکہ کافی وڈی آ تے ایہنوں مڑنا اوکھا، اس لئی ایہنوں مڑنے واسطے جگہ پہلے بنانی آ تے فیر چکر کڈھنا سوکھا ہو جاندا۔ فی الحال ایہہ اودھروں دی گھم آئے تے جدوں نزدیک آندی آ نا تے فیر آپاں دوبارہ ایہنوں دیکھدے آں۔ آہ لو جی، پہلے تہانوں بیک سائیڈ توں دکھائی سی تے ہن گھم کے آ گئی آ۔ میں وی نال اوہدے گھم کے آ گیا تے آہ ہیگا ایہدی فرنٹ سائیڈ تے آہ ہیگا ایہدے چکر لگا ہویا، جیہڑا گھم گھم کے پرالی چک کے اگے لیاندا۔ آہ وچ لگیا ہویا بلیڈ جیہڑا کتردا وا۔ تے ایتھوں ہن اندازہ لگاؤ کہ کڈی وڈی مشین آ۔ بابے دے پٹھے وچ آ چلے۔ ایتھوں جگہ ہیگی گلی۔ آہ جی پچھے پرالی the line جیہڑی آ لگی جاندی آ۔ تے اگر تسیں وی کتے چلدی دیکھی اے تے تسیں کمنٹ ضرور کر کے دسیو۔ تے اک ہور مشین اے، انشاءاللہ اوہ وی کتے چلو گی تے فیر آپاں اوہ وی تہانوں دکھاواں گے۔ اوہ جیہڑی ایہہ پرالی کتردی اے نا، اوہ کتردی نہیں، اوہ اوداں ای پرالی پوری دی پوری اے نا اک سائیڈ تے تہہ لائی جاندی آ۔ اوہ اتے بیٹھا ڈرائیور، ایداں لگدا جداں ہاتھی اتے کیڑی بیٹھی ہوندی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اگر دیکھیا جائے مزدوری دے حساب نال تے جیہڑا ہتھ نال جھونا جھاڑیا جاندا وا، اوہدے نالوں ایہدی مزدوری گھٹ آ تے لیکن جیہڑا ریٹ آ ایہدا، اوہدے نالوں تھوڑا جیہا گھٹ لگدا وا۔ جدوں منڈی والے لیندے آ، اوہناں نوں پتا چل جاندا کہ مشین نال وڈھیا ہویا کہ ہتھ نال وڈھیا ہویا۔ جیہڑا ہتھ نال وڈھیا ہوندا، اوہدے صفائی زیادہ ہوندی، اوہ جھونا صاف ستھرا ہوندا تے جیہڑا مشین والا ہوندا، اوہدے چ تھوڑا جیہا گند ہوندا۔ آہ جس طرح کچھ پرالی ایہہ کتر کے سٹ رہیا تھلے، ایداں کچھ ایہدے جیہڑے آ اوہ وچ جھونے دے وی چلے جاندے آ، اس کر کے ایہدا ریٹ تھوڑا جیہا گھٹ لگدا دوسرے نالوں۔ ایہہ دیکھدے نال دی نال آ پرالی دی تہہ لگی جاندی۔ مینوں پتا نہیں چلیا مڑنے واسطے، پچھے نوں کر کے موڑدے آ۔ ایہہ سی جی مشین دی چڑھائی۔ ہن ایہہ جدوں گھر جا کے جھونا ڈھیری کرن گے نا، اوہ کھڑی آ اپر ٹرالی، اوہدے وچ لے کے جان گے تے فیر آپاں انشاءاللہ اودوں جا کے تہانوں جھونا وی دکھاواں گے کہ کداں دا نکلدا ایہدے نال۔ لو جی، اپنا چکر کر کے پورا مشین گئی اوہ اگے تے ہن چلدے آں گھر۔ کم اپنا وی تقریباً ختم ہو گیا تے ایہناں نوں ہلے کافی دیر لگنا، کیونکہ آہ سارا جھونا ہلے کھڑا وا، ایہناں نے وڈھ کے جانا تے شام نوں جدوں جھونا لے کے جاؤگے گھر تے فیر انشاءاللہ آپاں دیکھاں گے کہ جھونا ایہدا کداں دا نکلدا۔ تسیں دیکھدے رہو پینڈو ولاگ تے اج دی ویڈیو بارے کمنٹ لازمی کریو کہ تہانوں کداں دی لگی۔ انشاءاللہ تہانوں دکھاندے رہواں گے پنڈ دیاں سوغاتاں تے پنڈ دے کم کاروبار کداں ہوندے آ۔ ہن آپاں دوروں تہانوں دور the view دکھا دیندے آں۔ کھیت نہر توں دیکھو کنا نیواں وا، تقریباً جنی آپاں کمرے دی ہائٹ رکھی دی نا، اونی اچی ہے۔ ہن چیک کردے پئے آ کہ وچوں جیہڑا جھونا کنا کو جمع ہو گیا، کنا کو نہیں۔ تے آہ کھڑی آ ٹرالی، ایہدے وچ فیر ایہنوں ڈھیری کرنا وا۔ تے تھوڑی دیر ویٹ کردے آں، اگر تے ایہہ ڈھیری کردے آ ایہدے وچ اکٹھا کر کے، تے فیر اوہ وی آپاں انشاءاللہ دیکھدے آں، نال تہانوں دکھاواں گے۔ اونی دیر کردے آں ویٹ۔ مشین بند ہو گئی ہے تے میرے خیال دے نال جیہڑی ایہدے وچ جگہ سیگی سٹور کرنے والی، ہو گئی آ فل، تے اوہنوں ہن خالی کرنے آ۔ آہ ٹرالی دے وچ خالی کروگے تے اوہ وی انشاءاللہ آپاں دیکھدے آں۔ اونی دیر کردے آں ویٹ، دیکھدے آں ہلے خالی کردے کہ نہیں کردے، یا کوئی ویسے نقص نہ بن گیا ہووے، اللہ خیر کرے۔ ڈرائیور وی تھلے اتر آیا تے میرے خیال نال ہن ایہنوں خالی کرن گے۔ اوہ پچھے جیہڑا پائپ جیہا تہانوں نظر آ رہیا نا، ایہہ والا، ایہدے وچوں جھونا نکلنا، بلکہ تہاڈے سامنے ہی آ جانا جدوں ایہہ خالی کروگے، فیر دکھانے۔ ہیلو، اپنا پرانا بیلی پٹھے پنگے لین لگا۔ بریک ہے نہیں تے بریک دیکھو لان دا طریقہ۔ بریک بہترین بریک آ، ایہنوں کی آ؟ لو جی، منڈا آ گیا ایہہ وی ہن۔ ایہہ توڑی لے کے جانی اج، اس کر کے آیا تے آیا وی سپیشل سواری تے۔ تے چلو ہن آپاں لئیے گھر دا راہ، انشاءاللہ تہانوں ہور چیزاں وی دکھاندے رہواں گے۔ مشین والے کہہ رہے کہ ہلے تھوڑی جیہی تریل دی وجہ توں جھونا ہیگا گلا۔ اوہ کہہ رہے سیگے کہ تقریباً 2-3 گھنٹے ہجے اسیں ریسٹ کرنی آ، اس توں بعد شروع کراں گے۔ تے میں کہیا فیر اینی دیر تے ایتھے رک نہیں سکدے، اس کر کے چلدے آں گھر۔ تے شاید کل فیر چلے گی انشاءاللہ، تے فیر آپاں تہانوں دکھاواں گے لازمی کہ ایہدے وچوں دانے نکلدے کداں وا۔ تے ہن چلدے آں گھر، اپنے باقی دے کم جیہڑے آ اوہ کردے آں روٹین والے، تے نال نال گپ شپ کردے رہواں گے۔ تسیں ساڈے نال نال رہیو، دیکھدے رہیو پینڈو ولاگ، تے لائک کمنٹ ضرور کریا کرو، تے ویڈیو نوں وی لائک تے شیئر کریا کرو۔ نالے سبسکرائب کرن والیاں اگے گزارش ہے کہ لازمی سبسکرائب کریا کرو۔ تے میری آواز شاید صحیح نہ آندی ہووے، کیونکہ ہوا چلدی پئی آ، اس کر کے میں ہن باقی دی گل کراں گا انشاءاللہ گھر جا کے۔ جی، ہن فیر میں پہنچ آیا گھر۔ تے اج دا ولاگ تہانوں کداں لگا، تسیں کمنٹ کر کے ضرور دسیو۔ اج دا ولاگ کردے آں ایتھے ختم۔ تے تسیں وی اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو تے پینڈو ولاگ دیکھدے رہیو، نالے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو تے لائک کمنٹ ضرور کریا کرو تے سبسکرائب ضرور کرو جنہے جنہے سبسکرائب نہیں کیتا۔ جیہڑے پہلی دفعہ ویڈیو دیکھ رہے او، اوہناں اگے وی گزارش ہے کہ سبسکرائب ضرور کر لیو۔ اپنا بہتا بہتا خیال رکھیو، سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو، ہسدے وسدے رہیو تے خوش رہیو۔ انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔